اور اب تو پوچھئے مولا سانو حکم دیتا ہی اہل بیت نال مودت کر، مولا تو بھی کردہ یا کوئی نہ؟ پچھلے سنگی بالکل نہیں بول دے، اچھی آواز نال آکھو نا سبحان اللہ۔ ناراض تو نہ اتھائے بیٹھے، میں کہ حسین دے ذکر جڑا مونجا تھی باوے، علی دے ذکر چ مونجا تھی باوے، اس کدی خوش ہونا ہی کونے۔ دارین کا سلطان حسین ابن علی ہے، دارین کا سلطان حسین ابن علی ہے، منہ سے بولتا قرآن حسین ابن علی ہے۔ مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ، کلمے کی پہچان حسین ابن علی ہے، کلمے کی پہچان حسین ابن علی ہے۔ مولا تائیں بھی پیار کیتا یا کوئی نہ؟ فرمایا میرے پیار نو ویکھیا جو نہیں، مولا کدوں کیتا ہے، ربا سانو دسیاں کدوں کیتا ہے؟ اللہ فرمیندہ مدینے دی گلیاں ویکھ، مدینے دی گلیاں ویکھ، بچپن دا عالم مرشد حسین دے بچپن دا عالم، مدینے دی گلی، عمر 5 سال دی، مغرب دا ویلا ہے، پاک بلال نے اذان دیتی، اللہ اکبر اللہ اکبر، اللہ اکبر اللہ اکبر۔ اے تو میں نے کہا میری آواز پتہ نہیں بلال دی آواز کیا دی سریلی ہے، آواز سریلی آئی تو ہوں سورج نو روک بیٹھا سی، سورج نہیں چڑھیا سی، سریلی ہے نہ رب نو پسند آئی تو ہوں تو سورج موڑ دیا سی۔ بلال نے اذان دیتی، میرے نبی نے فرمایا بلال اذان دے تاکہ نماز پڑھ کے میں نو سکون آ جائے۔ میرا سونا نبی جدو سکون حاصل کرنا چاہنا سی تو کی کر دوندا سی؟ نماز۔ اسی کی کر دیں اور ٹی وی دے چینل کھول دیکھا کی لگا ہویا ہے، مسلمان اپنے آپ میں بھول گئے۔ میرے نبی نے فرمایا بلال اذان دے سکون حاصل کریے، سرکار بلال نے اذان دیتی، مدینے دی گلیاں وچ مرشد حسین 55 دا عالم ہے، کھیڑ دا وقت ہے، حالانکہ اہل بیت جان دے سن کھیڑنا چنگا کام نہیں، اللہ جانے کیوں جا کھیڑ دا سی میرا مرشد حسین۔ میں نہ دا کہ میرے بچے جی میں کھیڑ دیں میں حسین کھیڑ دا رہا نا، توبہ پتہ نہیں ہو کیوں جو کھیڑ دا ہوں گے۔ بلال نے اذان دیتی، صحابہ کرام آ گئے، جماعت کھڑی ہو گئی، میرے نبی نے امامت شروع فرمائی، سرکار کی آمد حسین نے گلی چ دوڑنا شروع کی تھا۔ میرا لجپال نبی رکوع وچ حسین مسجد نبی دے اندر آ گیا، کچا سین کدیں اٹھدا ہے کدیں ڈھاندا ہے، کدیں اٹھدا ہے کدیں ڈھاندا ہے، مرشد حسین صفاں چریندا جدا نانے دے قریب آئے ہوں ویرے میرا لجپال نبی دوسری رکعت دے اندر سجدے دے اندر چلا گیا۔ اے روایت ہر مکاتب فکر علماء بیان کر دیں، لیکن توجہ فرمایا شہر بھی کچھ دسنا چاہنا میرا لجپال نبی سجدی دی عالم دے اندر چلا گیا۔ مرشد حسین ویکھئے او دن صبح میرے نبی نے فرمایا سی حسین آج مجھائے جی نانا، فرمایا خیرے، فرمایا نانا جب مدینے دی گلیاں چو نکل داواں، اے مدینے دی بار گھوڑا تے سوار راندے نے، میری سواری کوئی نہیں،
میں منہ جاتا ہوں میرے نبی نے فرمایا میں تینوں سوار کرانگا میں تینوں سواری دیواں گا حسین دے ذہن وچ سواری آئی میرا نبی آ گیا جدا سجدی دی عالم دے اندر میرے مرشد حسین چھلانگ لئیے نبی دی کندھاں تے بیٹھ گیا ایک لت ادے ہاتھ دوویں میرے نبی دی ولیل دی زلفاں وچ پا لے اد لتاں نو حرکت بھی دینا ہے جویں بال کر دینے اد میرے نبی دی زلفاں نو جھکی دینا ہے میرا نبی پڑھدا سبحان ربی العالی میرا نبی تسبیح پڑھدا ہے ایک تسبیح ہو گئی دوسری ہو گئی ہے تیسری ہو گئی ہے شریعت آدھا زیادہ تو زیادہ 13 تسبیحاں پڑھ لے اگی اجازت کوئی نہیں میرے نبی نے جدہ 13 تسبیحاں پڑھیاں ہون سونا نبی تلے پڑھ دے سبحان ربی العلا والخیال کر دے حسین اجن بیٹھا اے لوکا شور مچائے جی نماز میں نعوذ باللہ من ذالک اگر نبی کا خیال آیا نماز ٹوٹ جاتی ہے میں تو ملا تیری ٹوٹ لینی ہے پوچھ نبی تو تیری ٹوٹی ہے یا رہی ہے تیری ٹوٹی ہے یا رہی ہے نبی نماز وچ نماز عام دی نہیں نبیاں دی نبی دیے تلے سجدہ پڑھدا ہے واللہ دے اجن بیٹھے عبادت خدا دی خیال حسین اے حسین دی شان سنانے اجے میرا نبی تسبیح پڑھدا ہے جڑا 13 قرات ہوئی میرے نبی نے ارادہ بنایا اللہ فرمایا جبریل جی رب جلیل فرمایا جا میرے یار نو فرما دے کی کرن لگا ہے مولا سر اٹھاون لگا فرمایا کیوں مولا نماز فرمایا پیارے حبیب دل کی حالت تمہیں بھی جان رہی تیرا بھی حسین کی راوڑ تی دل نہیں تھیندا تیرا بھی حسین کی راوڑ تی دل نہیں تھینا جی ربا فرمایا ٹھہر جا نماز میں دیے حسین بھی میرا فرمایا پیارے حبیب ٹھہر جا تو بھی میرا ہے نماز بھی میری تے حسین بھی میرا ہے خدا دی قسم تے گل پوچھنا چاہنا جیڑا نبی کانڈ تے حسین نو بہا کے تلے میرے نبی نے گرنا گوارا نہیں کیتا کیا نبی دا روزہ حلہ نہ اسی جدا مرشد حسین کربلا وچ گھوڑے تو تلے ڈگو سی تلے گوارا نہیں کیتا گراونا میرے نبی نے سجدہ میں ودھایا پردہ گیا میرا سونا نبی حسین بیٹھے ناز دروازہ اعجاز مصطفیٰ پہ شریعتی کھڑی رہی اعجاز مصطفیٰ پہ شریعتی کھڑی رہی دروازہ بطول پہ رحمت کھڑی رہی پشت پر تھا حسین سجدے میں تھے نبی عبادت پشت پر تھا حسین پشت پر تھا حسین سجدے میں تھے نبی حسین تو بیٹھے رہے مگر عبادت کھڑی حسین بیٹھے رہے مگر عبادت کھڑی رہی میرا نبی سجدہ بدین ایک نہیں 72 سونے نبی نے تسبیحاں پڑھی حسین مرضی نال چڑھا تے مرضی نال لتھا جدا میرے نبی دے کن تو حسین لتھا دوڑ کے گھر چلا گیا میرے نبی نے سر مبارک اٹھایا سلام پھیرا صحابہ کرام نے ہاتھ جوڑے لجپالا آج کوئی نواں حکم آیا ہے سجدہ بدھا چھوڑانا میرا نبی مسکرا کے فرمینا نانا حکم نہیں آیا آقا لمحہ سجدہ کیوں فرمایا حسین کنڈ تو سوار
حسین کنڈ تے سوار آقا ور سر کیوں نے چایا فرمایا میرا ارادہ بنی ہے لیکن میرے دل دی حال اللہ جان دے ارادہ بنی ہے رب دی نماز پیغام میرے رب دا ہے پیارے حبیب تسبیحاں پڑھدا جا سجدہ بدھیندا جا نماز بھی میری ہے تے حسین میں نماز دا صدہ طویل کرا چھوڑیا صحابہ نے گل سنی پرو بنا کے دروازے بطول تے گئے دستک دیتی تیری میری لجپال کریم آقا دی صاحبزادی حسین بطول دروازے تے اوڑ کھلو گئی سیدنا صدیق اکبر سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن حسین ایسی صحابیاں تیرے نانے دے درد دے تیرے بابے دے دروازے دے غلام تیرے دروازے دے غلام لیکن عرض کرنا چالیا جی اجازت ہوئے آپ نے فرمایا دسو فرمایا حسین نو نماز ویلے نہ چھوڑا کر مجنبی دندر نہ چھوڑا کر فرمایا خیر فرمایا اج آئے نبی دی قدت دے گئے 72 تسبیح لجپال نے پڑھی ہے ورزی نال چڑھے مرضی نال تھے مہربانی فرمایا ایندا حسین نماز ویلے نہ چھوڑیا اجے اے گلاں تھیاں ادو مرشد حسین بھی دروازے تے لنگ آئے میرا لجپال نبی دا نواسا بھی دروازے تے لنگ آیا جد پاک زہرا نے بیٹی نوے کے صحابہ کرام چلے گئے فرمایا پتر حسین جی اماں فرمایا اور یا سامنے آگئی ہے زہرا پاک نے رخ موڑ لیا اے اگے آگے آگے اماں بلائی ہن رخ پھیر دیے زہرا نے ادھے منہ موڑ لیا ادھے دوڑ کے آ گیا اماں میں چہرہ نہ ویکھا مینوں سکون نہیں آتا بلایا ناراض کیوں ہے کیڑی غلطی کر بیٹھا آپ نو اگے بلایا فرمایا پترا اج مجنبی گیا جی اما گیا کی کر کے آیا اد اچھا اما ہی وجہ نال ناراض ہے ناراض نہ ہو میں زیادتی نہیں کیتی نانے نال سودا کر رہا ہوں اما ناراض نہ تھی نانے نال سودا کرایا اج بیٹے تے ماں دیاں گلاں پہ تھیاں ادو میرا نبی آ گیا فرمایا زہرا جی محبوب جی بابا جانی فرمایا کیوں جھڑکیں پہ دینے ہیں یا ابا حضور اے تینو تکلیف دینا ہے فرمایا کوئی نہ حسین تے میرا بڑا بڑا سودا تھی گیا ابا حضور سمجھا نہیں حسین دے اماں نانا اجازت دے وے تو میں سمجھنا وا کی تئی فرمایا نانے دے کندھاں تے چڑھ گیا نانا تسبیح پڑھدا رہیا میں گنیندا رہیا نانا تسبیح پڑھدا رہیا میں گنیندا رہیا سودا اے کرنا ہے اج مونڈا تے چڑھ کے نانے نے 72 تسبیح پڑھی ہے کل پلات میدان ہر تسبیح دے بدلے حسین لال نہ کہاوے مینوں پتر نہ آکھی ہر تسبیح دے بدلے حسین لال نہ کہاوے مینوں دودھ دا کھیر حق نہ بخشی فرمایا اما تیرے ابے نے سجدہ کیتا اٹھدا صحابہ نے ویکھیا اج نانے دی کندھاں تے چڑھ کے ایک لمبا سجدہ کروایا ہے میں تیرا پتر ہاں مینوں اپنا حق نہ بخشی اج نانے نے سجدہ کیتا اٹھدا صحابہ ویکھیا مینوں قسم رب ذل جلال دی جد تیرے بچڑے حسین سجدہ کرنا ہے کر دیا ہر ویکھنے اٹھ دیا کس نہیں ویکھنا فرمایا سجدہ کردا اما سجدہ کر دیا مینوں ہر ایک ویکھنا ہے لیکن اٹھ دیا کسے نہیں ویکھنا اٹھ دیا کسے نہیں ویکھنیا اما میں وعدہ کرینا وا میرا نبی حسین نو سینے نال چلے نا فرمایا زہرا چھڑا میں پیار نہ کرے گا عید نال تے رب رحمان پیار کرے گا
فرمایا مولا تو بھی پیار کردا ہے؟ فرمایا ہاں دنیا والو تو ہوں تو فرمایا الا المودۃ فی القربى، میرے نبی دے گھرانے نال پیار کرے، مودت کرے، مر ونے سر کٹی ون، حسین دا پیار سینے وچ نہ نکلے۔ یا اللہ کیو جائے پیار کرنا ہے بچپن دا عالم میں۔ آخری گل اے بیان کر کے پھر تھوڑی یہ ماں دی شان دی اجازت۔ امام عالی مقام حسین تے حسن دا بچپن دا عالم، تختیاں لکھیاں نانے نبی کو لوگ نانا تختیاں لکھیاں بڑا خط سونا کہندا ہے ذرا انصاف کر دے۔ نانے نبی نے ویکھیا جی آکھاں حسن دی سونی تے حسین ناراض، جی آکھاں حسین دی سونی تے حسن ناراض، منہ نو ویکھ کے فرمایا اے ناراض کرنے والے ذاتاں دا کوئی نہیں۔ فرمایا پترو میں ویلا نہیں، بابے علی کولو چلے جا، بابے علی کولو چلے جاؤ، دوڑ دے تختیاں چاہیے نے۔ ابا علی فرمایا جی ذرا فیصلہ کریں خط کیڈا سونا ہے؟ فرمایا کیوں کتھوں آیا؟ فرمایا نانے نبی تیرے ول بھیجیے، نانے نبی تیرے ول بھیجیے۔ علی سمجھ گیا جدا فیصلہ نبی نہیں کیتا علی کیویں کرسی۔ فرمایا ٹھیک ہے میں ویلا نہیں، اما زہرا میں بولا نہیں، اما زہرا کول چلے جاؤ۔ دوویں تختیاں چاہ کے زہرا کول گئے، اوت قرآن بیٹھی پڑھ دیئے، جنا ویکھیا تے نال کھلو گئے۔ آپ نے جنا قرآن نو ٹھپیے، سجے دا منہ وچوں دیے، کھبے دا منہ وچوں دیے، بہ جاؤ بیلا پترو کیویں آیا؟ اما تختیاں لکھیاں ذرا انصاف کریں، کہندی تختی سونی ہے۔ فرمایا ون چلے جاؤ بابے علی کولو، ہن کتھوں پیانے آؤ؟ فرمایا بابے علی کولوں، بابے علی کو لانے۔ فرمایا نانے کولو چلے جاؤ۔ فرمایا اما نانے کولو گیا، نانے علی وال بھیجے، بابے علی نے تیرے وال۔ زہرا سمجھ گئی ہے جی دا فیصلہ نبی نہیں کیتا، علی نہیں کیتا، میرے تلال کی میں ناراض کرانگے۔ سوچی پہ گئی قرآن ٹھپیا، دعا منگی مولا کوئی ذریعہ بنا میں۔ اچانک دید کھلیے تے سامنے 7 رنگ دے موتی پہن ایمیں موت بھری ہیں۔ فرمایا حسن جی اما، حسین جی اما، ذرا تلے تختیاں رکھ چھوڑو۔ تختیاں زمین تے رکھی گئیاں۔ فرمایا پترا میں سمان والموتی اچھال دیاں، جی دیوتی زیادہ موتی ڈھے گئے او جتوے سی۔ اے ذرا رب دا پیار دیکھیں، میرا رب اہل بیت نال پیار کرے نے کنا ہے، نبی دی آل نال پیار کنا کر رہے۔ علی دی ہوٹ چوکھے بال 18 بال علی دیا، باقی علوی سبھی نے، لیکن جڑا زہرا دے پتھن دے اندر نکلے او اصلی سید سدینہ ہے۔ فرمایا اے حسن حسین جی اما تختیاں تلے رکھو، 7 موتی نے اسمان وال سٹنیاں، جدی زیادہ ٹک گئے اور جتوے سی۔ ہن حسن بھی تلے رکھیے، حسین بھی تختی تلے رکھیے، زہرا نے اسمان وال موتی اچالے نے۔ رب دی کرنی اجا ہوئی، تن ہک تے ہک ہوا وچ کھلو گیا، ہوا وچ کھلو گئے۔ رابی فرمیندے نے حسن بھی سر نیواں کردا شالا میری تختی تے آوے، حسین بھی آوے شالا میری تختی تے آوے۔ اللہ فرمایا جبریل جی رب جلیل جاندا ہے اے کون تیرے نبی دے نواسے نے۔ فرمایا جا جبریل ذرا فرمار اس موتی نو 2 ٹکڑے کر، ادھا ای پاسے ادھا ای پاسے، مولا خیر ہے۔ فرمایا جان دے جنہوں نبی نہیں رسایا، علی نہیں رسایا، رب جلیل کی میں رساوے، میں کیویں رساواں؟ اے حسن حسین مینوں ڈھیر پیارے نے، 3.5 ہی پاسے 3.5 ہی پاسے۔ زہرا مسکرا دیے میرا نبی بھی آ گیا۔ فرمایا زہرا جیدا فیصلہ زمین والے نہیں کر سکے، عرش بری والے کروا چھوڑے۔ تاہوں رب نے فرمایا میرے محبوب دے گھرانے نال پیار کرو۔ ایک بات اچھی آواز نال درود پاک پڑھو۔
تو میرے سجنوں نبی دے گھرانے نال سید ذات جو بھی ہووے سید اصلی اس دا ادب کرو احترام کرو قرآن دے حوالے نال فرض عین ہے سید دا ادب کرنا بابا فرید بیٹھا سی نا تو ایک منگنا لایا ساوا چولا پا کے آ گیا سامنے کھلوتا فرمایا بابا فرید میں سید ہاں تو فلاں چیز دی میں نے ضرورت ہے اتنے پیسے دیو اتنے درم دیو آپ نے مسلے دی کناری چاہی تے جھولی بھر دیتی نال مرید بیٹھے انہیں منہ بنا لے آپ نے فرمایا تُسے کیوں رس گئے ہو فرمایا پیر ہے نا درویش ہے موچی دبا لئی فرمایا موچی دبا لئی تو انہیں آکھیا میں سیداں تے پیساں دی اشرفاں تھلے بھیر چھوڑیو سنیانیا کوئی نہیں آپ رو پائے اتنے روئے مریدہ نے پوچھا غلطی کر بیٹھیا فرمایا غلطی تا کر بیٹھی آؤ میں جاندہ سی آجڑی دبا لے جھلیو نہیں سی ویکھیا اس زبان نال آدھا کی تھی میں سیدہ فرمایا جاندہ آجڑی دبا لے لیکن نہ سیدہ چاہیس میں اگے فرید اگے راہی کو نہیں ہو سیدہ ادب احترام چاہیے آخری گل ماں دی شان جنہ دی امامہ سلامت ہیں اللہ تعالیٰ عمر خضری عطا فرماوے جنہ دی امامہ چلیاں گیاں جے اللہ نہ کرے ناراض ہو کے گیاں تو اللہ انہوں نے قبران دے اندر راضی کرنے دی توفیق عطا فرماوے تے جے خوش تھی کے گیاں تو تیرے واسطے لازم ہے اگے پیچھے نمی جاتے جمعے والے دن ماں دی قبر تے جا جمعے والے دن ماں دی قبر تے جانا میرے سونے نبی دی سنت ہے میرے نبی نے فرمایا جڑا جمعے والے دن ماں باپ دی قبر تے ون کھلوندا ہے ماں باپ نو سکون نصیب تھیندا ہے تے فرمایا اس دی اللہ تعالی اگلے پچھلے گناہ معاف فرما دیندا ماں ایک ایو جے دولت ہے جڑی بغیر لالچ تو پیار کر دی ہے الحمدللہ میں دو بیٹیاں دا دو بیٹاں دا باپ ہاں بیوی ہے ماں بھی ہے والد پردہ کر گئے ادھر سایہ اٹھ گیا لیکن ماں ہے میں کوئی عورتوں دے خلاف اس وجہ نہ لیکن یہ گل کرنا بہتر سمجھدا کہ اگر جس نو آج تو 5000 دا سوٹ گھنا کے دینا ہے نا گھر والے نو آدھ رات لے آ گھر وچ او ستی پیو سی جس ماں نو عید والے دن 50 روپیہ نہیں دتے دروازے نو تکدی رہ ویندی اگر انہا کوئی تیرے نے کچھ نہیں رہے گھر والی سو جاسی آسی کیڑے لے آسی تا نکے دا پیو آ جاسی لیکن ماں بڑھی نو سکون نہیں آندا میرا لخت جگر گھرے چ کوئی نہیں کئی ماما نو روندیا ویکھیا ہے میں خود اکثر خطابات رانا ادھ رات جاواں میری گھر والی ستی پئی رانی ماں چرپائی چ بیٹھی رانی آ گیا پترا اے ماں دا پیار ہے اور بیلوس ہاں آج دی دور دے اندر ماں بھی تھوڑی ہے اپنے سٹیپ تو حل آئی ہیں تو بہرحال ماں ہے چاہے مسلمان دی ماں ہے چاہے کرار دی ماں ہے ماں ہے جانور بھی کیوں نہ ہوئے ماں ہے ماں نال اتنا پیار کیا شان بیان کریں میرے سونے نبی نے فرمایا ابو ہریرہ جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا اج ظہر ٹائم آویں ایک کام جانا ہے محبوب ٹھیک ہے آسا گھر گیا دوپہراں دا ویلا سی ابو ہریرہ دی ماں نے کلمہ نہیں سی پڑھیا ماں نے آکھیا پترا کتھے گیا ہیں فرمایا کتھے جانا ہے حکا تے میرا ٹھکانا ہے کملی والے ددال آخری گلہ نے بعد روزے دارو اللہ نبی دے پیارو ٹیم پورے اچھی آواز اللہ کو سبحان اللہ فرمایا ابو ہریرہ آ جائیں جی یا رسول اللہ آ جا سن گھر گیا ماں نے پوچھیا کتھے گیا آئی ہوں فرمایا اماں حضور کو لو فرمایا تینوں میں روکیا نہیں سی اماں کی کراں دل سکون نہیں کردا سرکار تو بغیر میرے چین نہیں آندا قرار نہیں آندا کی کراں سرکار تو بغیر گزارا نہیں ہوندا فرمایا اچھا آ جا کمرے دے اندر گھن گئی دروازہ بند کیتا ابو ہریرہ دی ماں آکھن لگ گئی چولا اتار ٹھیک ہے اماں ابو ہریرہ نبی دی حدیث نو جاندا سی قرآن نو جاندا سی وبالوالدین احسانا میرے نبی نے فرمایا ماں بھامے کافر ہے ادب کرنا فرض ہے تیرے ہوتے
ابو ہریرہ نے فرمایا ٹھیک ہے اماں، چولا لایا، مارنا شروع کیتا، ماریا تھک گئی ہے، باہر نکل گئی ہے۔ ابو ہریرہ اندر بیٹھے، ظہر دا ٹائم ہویا، میرا سونا نبی نماز پڑھ کے انتظار وچ بیٹھے، ابو ہریرہ اسی تے جاواں گے، مگر نہیں آیا۔ اثر دا ویلا ہویا، ماں مریندی رہ گئی، اثر تک تھک گئی ہے، چھوڑ دیتا کہ جا، لیکن خیال کری اودے نہ جاویں، خیال کری اودے نہ جاویں۔ ابو ہریرہ گلی چ باہر نکلے تے انہیں ایک جملہ آکھیا، تھوڑا ارادہ ہوئے تو پڑھ دیواں، ایڈی ڈھلی سبحان اللہ چوارا نہیں کھاندا، ایک دفعہ پھر آکھو چاس نال سبحان اللہ۔ اماں تے آکھیا نہ جاؤ، ہاں پترا نہ جاویں، تے فرمایا میرا حال ہے نگاہوں میں میرے وہ رہتے ہیں، کیسے کہہ دوں کہ دیکھا نہیں، نگاہوں میں میرے وہ رہتے ہیں، کیسے کہہ دوں کہ دیکھا نہیں، میرا چین قرار وہی ہے، میرا چین قرار وہی ہے، جس کے ماتھے پہ رب کا نور ہے۔ فرمایا اماں تے آنکھیں نہ جا، ہن نکل گیا ہے، دوڑ دا نبی دی دروازے نے گیا، میرا نبی نماز پڑھا رہے ہیں، سردی صف وچ ڈل گیا، نبی نے سلام پھیرے، سرکار نے دیکھے ابو ہریرہ آ گیا، میرے نبی نے فرمایا تال تال یا ابو ہریرہ، آ کے قریب بیٹھ گیا، فرمایا بڑی دیر لائی، میرے نبی دی عادت مبارک سی، وعدہ کریا تے جا تو ہلنا نہ۔ ایک نبی نے ایک بندے نو آکھیا فلاں تے میں تیرے کول فلاں جگہ تے نو مل سا، میرے نبی نے آکھیا ٹھیک ہے میں آ کے بیٹھ جا سا، میرا نبی آ کے بیٹھ گئے، او بندہ گھر جا کے بھول گئے، الفاظ پارا نے سیرت کی کتاباں چ آنا میرا نبی 3 دن اٹھائے بیٹھا انتظار کرتا رہے، میرا نبی فرمائے ابو ہریرہ ظہر دا ٹائم آکھائی میں گھر بھی نہیں گیا، مسجد نبی دے اندر انتظار کرتا رہ گیا، میں تیرا انتظار کریندا رہ گیا، خیر ایڈی دیر کیوں لئی آئی، ہن اے نہیں آدا آقا میں کنڈ چھلوائی آنا تینوں دیر دی پئی، اے نہیں آنا آقا میں درد پچائی آنا ماں دا مار جھلی آنا تینوں دیر دی پئیے، فرمایا بس محبوبہ غلطی ہو گئی ہے معاف کر دے، ہن آ گیا سونیا چلیے، میرے نبی نے فرمایا آ چلیے، سرکار جو اگے نکلے پیچھے میرے نبی نے دیکھیے ابو ہریرہ رو رہے، میرے نبی نے فرمایا ابو ہریرہ جی سونیا، فرمایا رو رہے جی آقا رو رہے، فرمایا خیر بس آقا خیر، میرے نبی فرمایا دل دا حال میں جان دواں جے مینوں نہ دے سی درد کین سنے سی، حال دے ابو ہریرہ ہاتھ جوڑے نے آقا تسی او شانہ والے ہو، اشارہ کر دیا سورج مڑ آندا ہے، اشارہ کر دیا چن ٹوٹ پوندا ہے، اشارہ کر دیا درخت قدماں تے آوے نے، اشارہ کر دیا ابو جہل دی مٹھی وچ پتھر بول پونے، سونیا دعا منگ دیا اللہ کا بدل دے رہے کہ نہیں میں ماڑی دی ماں واسطے بھی دعا چکرو، میری ماں واسطے دعا چکرو، ہر کینو دعا نال رنگ دیا، میں تھوڑی دعا دا اثر بھی ویکھیے، او آقا ویکھیے میرا حافظہ کمزور ہے، کسی ہاتھ اٹھائے نے اتو کو خزانہ لے آیا جڑا ویکھنے چ نہیں سی آندا،
سونیا میں تھوڑی طاقت بھی ویکھی ہے، تھوڑے اختیار بھی ویکھے، تھوڑے کول ایو جا خزانہ بھی ہے جڑا ویکھن وچ نہیں آندا، جنوں دیندے او کمال کر دیندے او۔ میں جان دوا سونیا میری ماں واسطے بھی دعا منگو، سرکار تھیں کھلو گئے، صحابہ کرام دے جمع غفیر، میرے نبی نے ہاتھ اٹھائے، اللہم اہدے ابو ہریرہ، اے اللہ ابو ہریرہ دی ماں نو ہدایت دے، ابو ہریرہ دی ماں نو ہدایت دے۔ نبی دی زبان تے اے جملے آئے تے ابو ہریرہ نے دوڑ چلے، اجنبی دعا مکئی نہیں، ابو ہریرہ نے دوڑ چلئیے، سامنے بلال کھڑے، بلال نے باں پکڑ لئیے، چنگا رہیے نبی تو دعا پیا کروانے، آپ نساوے نے فرمایا بلال چھڑ دے، غرض کوئی مقصد ہے دوڑن دا، فرمایا کیڑا، فرمایا دوڑ ہی بچانا لئی ویلا، گھر میں پہلے پہنچ دا یا نبی دی دعا پہلے پہنچ۔ ابو ہریرہ فرمایا بلال چھڑ دے، میں دوڑ کے ونیا، پہلے دیکھنا چاہنا نبی دی دعا پہلے میرے گھر ویندی ہے یا میں پہنچ جاواں۔ ابو ہریرہ دا عقیدہ توے کے نہ سونا عقیدہ ہے، ادا عقیدہ جان دئی میں بات جاواں گا، نبی پہلے رنگ لا چھوڑے گا۔ ابو ہریرہ فرمایا میں دوڑ لائیے، جنت دروازے ٹگیا، اندروں پانی دی گجگار دی آواز آئیے، میں کھلو گیا، ایک لازہ گزریے، میں دستک دیتی ہے، پانی دی آواز چھیری ہے، میں دروازے تے دستک دیتی ہے، ماں ہولے جے پوچھ دی کون، ماں پوچھیا کون، میں روکیا کہ اماں مارا کھاون والا پتر آیا، اماں مارا کھاون والا پتر آیا، میری اماں نے ابو ہریرہ فرمایا دروازہ کھولا، اگے دروازہ کھلے نہیں آئی، مینوں وینی آئی، میری آنکھیں وچ دید لینی آئی، نبی دا جلوہ ویکھ لینی آئی، پھر نبی دی باری چبت گھٹ علیندی آئی، اج جدا دروازہ کھلیا میرے چہرے تے دید لئیے تے آدھی پتر آ گیا، پتر آ گئے، میں گجی اما آ گیا، لیکن آج کچھ انداز بدلے ہوئے ہیں، اما آج کچھ انداز بدلے ہوئے ہیں۔ اور ابو ہریرہ دی ماں دا جملہ سونے تے لکھن دی قابل ہے، فرمایا ہاں اما آج خیر ہے، انداز بدلے ہوئے ہیں، فرمایا ابو ہریرہ دعا آپ منگوائیاں دا پوچھدا میرے کول ہے، سبحان اللہ نہ کھائے چپ کر کے، سبحان اللہ، دعا آپ کھوائیں وندے پوچھدا میرے کول، اما خیر ہے، فرمایا خیر، اما پھر فرمایا تھوڑی دیر تھئیے، تھوڑی دیر تھئیے، ایک آیا کالیاں زلفاں والا، تھوڑی دیر تھئیے، ایک آیا کالیاں زلفاں والا، دو گھڑیاں اتھیں روکیا کر گیا نور اجالا، دو گھڑیاں اتھیں روکیا کر گیا نور اجالا، فرمایا جدے کولو دعا منگوائی سی وہ محبوب آیا سی، اما اتھے چھڑ آیا، فرمایا نا اتھے آیا سی،
اچھا اما فرمایا ہون فرمایا ایویں کر اے جڑا تیرا دستار ہے جی اما میرے گل وچ پا لے اما خیر ہے فرمایا جی جی گلے کریں جی میں اودے دروازے تے بن کے لے وائیں متا بدھے مجرم تے محبوب نو رحم آ جائے اما نانا او تا دشمناں نو چادرا وچھیندا ہے او تا دشمناں نو چادرا وچھیندا ہے پتھر مارن والے آنو سینے لیندا اما نانا آ چلیے ادو ابو ہریرہ نکلے ماں نکلیے ادو میرا نبی آیا فرمایا بلال عمر صدیق جی فرمایا ابو ہریرہ مانو لیا دے چلو اندے استقبال کریے میرے نبی نے دسیا ماں بھامے کافرائی ہوئے ادب انہیں کریں جو ابو ہریرہ کریں ماں دا ادب جنہ ماں دا ادب کیتا انہاں پھر ایک رات دی اندر ولایت پائیے بھائی عزیز بستانی نے ایک رات گزاری تے اللہ نے او مقام دیتا جڑا 40 سال دی عبادت وچ کوئی نہیں سی دے ماں آئے میرے حسن امام حسن کو کسی پوچھے سی نا کہ امام حسن تو کدی ماں نال کھانا نہیں کھاندا ماں نے آکھیا پترا کدی رل کے کھانا تا کھاویں ہا فرمایا اما نا مینوں حیا آندا ہے تیرے رلے روٹی کھاواں متا تے تو پہلے لقمہ چ بھننا اس جا تے میرا لقمہ وج لگے جتھے تیری دید ہوے جس نوالے نو میں تروڑا تو تیرا ارادہ توڑن تے ہوئے تے میں پہلے تروڑ بیٹھا کہ تے بے ادبی نہ ہوئے میں بے ادبی تو ڈردا افیوں ولا تنہرہما اللہ تعالیٰ آج دی نورانی وجدانی محفل آل نبی اولاد نبی صدقے قبول تے منظور فرما دے جتنے دوست احباب دور دراز تو آگئے اللہ تعالیٰ قدم قدم تے کرونا نیکی نصیب فرما دے اس سونی محفل دے صدقے بھائی ادیر بھائی شکیل انہ دے بھرا جتنے بھی دوست احباب نیند رفقا گھر والے ماں میں اللہ تعالیٰ انہ دی سب دے عمر دے اندر عمر درازی عطا فرماوے خیر و برکت عطا فرماوے انہ دے کاروبار مال و جان عزت دے اندر اللہ تعالیٰ برکت عطا فرماوے مزید سونی محفل دے صدقے اللہ تعالیٰ اللہ ثانی برکتہ نزول فرماوے ہون اٹھی کے دو مصرے صلاۃ و سلام تے پیش